السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ ایس ٹائم اسیں جیہڑی جگہ موجود ہاں، ایہہ سیلاب دے وچ ایہناں دا گھر بار، مال ڈنگر، زمین پانڈا، ہر چیز رڑھ گئی سی۔ ہن دوبارہ توں ایہناں دے کول اینی گنجائش نہیں، یا مطلب کہ اینا ایہناں دے کول بجٹ نہیں، یا اینا کہ سرمایہ نہیں، جمع پونجی نہیں کہ دوبارہ اپنے مکان، کوٹھیاں یا گھر سر لکان واسطے بنا لین تے اوتھے اپنی زندگی دے دن گزار لین۔ ایہہ خیمے لگے ویکھ رہے ہو، ایہناں خیمیاں دے وچ زندگی گزارنا، رات گزارنا خاص کر، دن تے چلو دھپے گزر ہی جاندا ہے، رات گزارنی بڑی اوکھی۔ ایہہ نکے نکے بچے نال، آپی وڈیری جان نال، عورتاں، ایہہ بزرگ، یعنی کہ ایہناں واسطے رات گزارنا بالخصوص بڑا اوکھا۔ رضائیاں جنیاں ہو سکے، جنیاں مطلب کر سکنے آں، دتیاں نیں، دے رہے ہاں، راشن دا انتظام کیتا ہے، کر رہے ہاں۔ اس توں علاوہ جنا ساڈے کولوں ہو سکیا ہے، مطلب کہ مالی مدد کیتی گئی ہے، کر رہے ہاں۔ اور ایہہ پچھے تسیں مکان ویکھ رہے ہو، ایہدا بجٹ جیہڑا ہے، میں تہانوں دس دینا کہ بجٹ کنا آیا ہے۔ 70 توں 80 ہزار روپیہ صرف اور صرف دیواراں کھڑیاں کرن دے اتے آؤندا ہے۔ اس توں علاوہ جیہڑا چھت چھت ہے، کم از کم 1 لکھ روپیہ اوہ ہے، یعنی کہ 1.75 لکھ توں 2 لکھ تک اک فیملی the budget آ رہیا ہے۔ اور الحمدللہ میرے نال کجھ جی میرے نال ٹرے نیں، انج کہہ لو کہ اوہ میری ٹیم دا حصہ نیں، اسیں مل کے کم کر رہے ہاں۔ اکیلا ہی چلا تھا منزل کی جانب، کارواں ملتے گئے، قافلہ بنتا گیا۔ میں اکلا ہی شروع ہویا ہاں، لیکن میرے نال مل کے جیاں نے اس مشن نوں کامیاب بنایا اور انشاءاللہ اسیں مزید چلدے رہاں گے۔ ویسے کوئی بیا مکان بنا، اتھے ہائی کوئی روٹی پکاوݨ جگہ ہائی۔ ہاں، ہاں۔ او ڈھا گئی ہے۔ ڈھا گئی، ہاں۔ کوئی چار دیواری ہائی، او ڈھا گئی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اساں کوئی خیمے بیٹھوں، او چھاں پوچھاں کائنی نا۔ رلی ہے، ہک رلی اس پار سمر توں نکے نکے بال۔ نکے نکے بال سمر توں۔ منجاں لڑھ گئن۔ ہاں۔ منجاں، ہک ہک منجی ہے۔ ہک منجی تے چار پنج بندے سمدوں۔ ہوئے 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 ہوئے۔ اک منجی دے اتے کنے بندے سمدے نیں؟ چار پنج بندے سمدوں ہک منجی اتے۔ اک منجی دے اتے چار پنج بندے، چار پنج جی بچیاں سمیت وی کہہ لو تسیں۔ بچیاں سمیت۔ یعنی جدوں نال لمے پئے ہون تے نہ بندے دا لک سدھا ہوندا ہے، نہ لت سدھی ہوندی ہے، نہ ہی سر سدھا ہوندا، کی تھکیواں لہندا تے کیویں نیندر پوری ہوندی؟ لیکن غربت جیہڑی ہے، یا انج کہہ لو جیہڑے حالات نیں، اوہ بندے نوں اس حد تک مجبور کر چھڈدے نیں کہ بندہ مر وی نہیں سکدا تے بندہ چج سواد نال جی وی نہیں سکدا۔ شیش محلاں وچ وسن والیو، میرا رل مل درد ونڈاؤ۔ ایہہ اوہنوں ہی محسوس ہوندی ہے گل، احساس اوہنوں ہی ہوئے گا جیہڑا بندہ ایہناں حالاتاں دے وچوں دی گزریا، یا جیہڑا بندہ ایہہ خود آ کے اپنیاں اکھاں دے نال ایہہ منظر ویکھدا ہے، فیر اوہنوں پتہ چلدا ہے کہ کڈی کڈی اوکھی دنیا، کڈی کڈی مشکل زندگی گزر بسر کر رہی۔ ایہہ میں تہانوں ایہہ وکھانا چاہنا کہ ایہہ ویکھو، ایہہ جیہڑیاں نیں ٹیاں اور گاڈر پئے نیں، ایہہ دیکھ رہے ہو، ٹیاں اور گاڈر نیں، ایہناں دے اتے ایہہ گاڈر پا کے تھلے، اتے ٹیاں پا کے تے اوہ جیہڑیاں سلیٹاں پئیاں نیں نا، اوہ سلیٹاں جیہڑیاں نیں، اوہ ایہناں ٹیاں دے اتے مطلب فکس کیتیاں جاندیاں۔ اتے سیمنٹ بجری رلا کے تے مصالحہ لا دتا جائے گا تے انج ہی سمجھو کہ جیویں ایہہ لینٹر پے جاندا ہے۔ لہٰذا اللہ پاک دی ذات ساڈا وی قبول کرے اور اللہ رب العزت تہانوں وی ساریاں نوں توفیق دے، طاقت دے، ہمت دے انج دے کم کرن دی۔